السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز و محترم ناظرین، بنی اسرائیل دے وچ ایک نوجوان بڑا عبادت گزار ہا۔ تھوڑا عرصہ اس دی شادی ہوئی نو ہویا ہا، ایک دو بچے بھی ہے، لیکن وہ جی بھر کے عبادت نہیں کر سکتا ہا۔ بچیاں دی فکر، اہل و عیال دی ٹینشن، تو بالآخر اس نے ایک فیصلہ کیتا، اپنی جو بھی اس دی جائیداد ہے اس نے بچیاں دے نام لائی اور اس نے دنیا تو کنارہ کشی کرن دا ارادہ بنا لیا، اور اس غرض دے نال اس نے سمندر دا رخ کیتا۔ سمندر دے ایک جزیرے تے جا پہنچا اور اس جگہ نو اس نے اپنی عبادت گاہ بنایا، ایک جھونپڑی بنائی اور اللہ تبارک و تعالیٰ دی بندگی اور عبادت دے وچ مصروف ہو گیا۔ اللہ تبارک و تعالیٰ نے اس دے کھان پین دا انتظام کیتا، قریب ہی ایک مٹھے پانی دا چشمہ جاری کیتا جتھوں پانی پی چھڑدا ہا، اور اللہ تبارک و تعالیٰ نے ایک انار دا بہت مٹھا اور شیریں رخ پیدا کر دیتا جدے تے انار لگ دے اور وہ صبح شام انار کھاندا اور اللہ تعالیٰ دی عبادت کردا۔ اسی طرح عبادت کردیاں اس بندے نو 500 سال گزر گئے۔ جب اس دا وقت آخر آیا تو اس بندے نے، اس عبادت گزار نے، اس زاہد نے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے وچ عرض کی تھی کہ رب العالمین میں ساری زندگی تیری بندگی، تیری عبادت وچ گزار دیتے، یا اللہ میری ایک خواہش ہے، میری ایک دعا ہے، تمنا ہے، التجا ہے، اگر قبول کر لیں یا اللہ میں تیرے فضل دے نال عبادت کردا رہا، اور میں ہن اے خواہش کرنا کہ میرا وقت آخر، میری موت بھی عبادت دے وچ آوے۔ یا اللہ میں سجدے دی حالت وچ مراں اور اس حالت دے وچ میں قیامت تک رہنا چاہنا، اور قیامت والے دن عبادت دی حالت دے وچ اور سجدے دی حالت دے وچ اٹھا کے تیرے حضور پیش کیتا جاواں۔ اللہ تبارک و تعالیٰ نے اس دی دعا نو شرف قبولیت بخشی اور اس دی دعا اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ مقبول اور منظور ہوئی، اور او بندہ اسی طرح قیامت تک سجدے دی حالت وچ پیا ہے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ او بندہ اجے تک سجدے دی حالت وچ ہے اور کل قیامت والے دن اس حالت وچ اٹھے گا۔ اللہ تبارک و تعالیٰ نے اس بندے نو ہواواں تو، بارشاں تو، سورج دی گرمی تو، موذی جانوراں تو، اور کوئی بھی ایسی چیز جڑی اس دے جسم نو نقصان پہنچاوے، انہاں تو اللہ تبارک و تعالیٰ نے اس نو محفوظ کر لیا ہے۔ کسی چیز نو کوئی حکم نہیں ہے، سورج نو حکم نہیں ہے کہ زیادہ اس تک گرمی پہنچاوے، بارش نو حکم نہیں ہے کہ انہوں جا کے ڈسٹرب کرے، موسم نو کوئی ایسا حکم نہیں ہے کہ جڑا اس دے جسم نو کوئی پریشانی پہنچاوے۔ ایسے حالت دے وچ اور صحیح سلامت اس دا جسم پیا ہے، اور اس حالت دے وچ وہ قیامت تک سجدے دی حالت وچ پیا رہا سی اور اللہ تعالیٰ دی عبادت دے وچ ہے۔ قیامت والے دن وہ عبادت گزار اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ پیش ہوشے تو اللہ تبارک و تعالیٰ حکم فرماسی کہ اے میرے بندے، تو 500 سال میری عبادت کیتی، جا میرے فضل دے نال اج میری جنت تے چلا جا۔ وہ عبادت گزار اللہ تعالیٰ دی بارگاہ چ عرض کرتی کہ نہیں مالک، میں تیرے فضل نال نہیں بلکہ میں اپنی عبادت دے طفیل، اپنی عبادت دی بل بوتے تے جنت تے جاواں گا۔ اللہ تبارک و تعالیٰ فرشتے نو حکم فرماسی کہ فرشتیو اس بندے نو پکڑو اور جہنم دے قریب لے جا کے کھڑا کر دیو، بالکل قریب نہیں بلکہ 500 سال دی مسافت تے اس نو کھڑا کرو۔ جہنم 500 سال اس تو دور ہے اور اس جگہ تے اس بندے نو کھڑا کر دیتا گیا ہے، لیکن 500 سال دی مسافت تے بھی اس بندے نو جہنم دی گرمی، جہنم دی حدت اور جہنم دی جو گرمائش ہے اس تک پہنچے گی، اور اس دا جسم سڑ کے لکڑی دی طرح ہو جائے گا۔ جب کچھ عرصہ اس دے نال اس طرح گزرے گی تو اس نو پیاس انتہائی شدت دی لگی ہو سی، اور یہ بندہ بلک رہے ہو سی، زبان کانٹے دی طرح خشک ہو گئی ہو سی۔ اس وقت 2 ہاتھ نمودار ہون گے، انہاں دے کول ایک پانی دا پیالہ ہوئے گا، تو یہ بندہ عرض کرے گا کہ مینوں یہ پانی چاہیے، میرے کو جو کچھ مرضی لینا لے لو، مینوں یہ پانی دے دیو۔ حکم اسی کہ پانی ایویں نہیں ملنا، اس دی قیمت ہے،
وقت جی میرے کو ہور قیمت کوئی نہیں، میں 500 سال دنیا تے خالص عبادت کیتی ہے، بغیر ریاکاری تو، بغیر کسی دکھلاوے تو عبادت کیتی، میں وہ 500 سالہ عبادت تھانوں دینا اور اس دے بدلے یہ پانی دا پیالہ میں نو دیتا جائے گا، وہ پیالہ اس نو دے دیتا جائے گا اور اپنی عبادت پیالے آلے نو دے دے سی، پیالہ پانی دا پیسی، کچھ دیر اس نو سکون آسی، لیکن عبادت 500 سال دی وہ دے چکا ہے۔ اللہ تبارک و تعالیٰ فرشتیاں نو فرماسی کہ جاؤ فرشتیو اس نو دوبارہ پکڑ کے لیا، دوبارہ اللہ تعالیٰ دے حضور پیش کیتا جاسی، اللہ تبارک و تعالیٰ فرماسی کہ عبادت کتھے تیری، وہ تو ایک پانی دے پیالے دے بدلے دے بیٹھا، ہن مینوں حساب دے میری نعمتاں دا کہ تینوں میں جو 500 سال تک انار کھوائے انہاں اناراں دے ایک ایک دانے دا حساب دے، جڑا تو پانی پیندا رہیا صبح شام، میٹھے پانی دا چشمہ جاری کیتا، ہزاراں پانی دے پیالے تو پیتے ہیں، انہاں پانی دے ایک ایک قطرے دا مینوں حساب دے، جڑیاں میں تینوں نعمتاں جسمانی طور تے دیتی آئیاں، سماعت دیتی آئی، بصارت دیتی آئی، باقی اعضاء توانا دیتے آئے، ہر چیز دا حساب دے سکیں گا حساب، اس وقت تو بندہ تھر تھر کمل لگ پوے گا اور سر سجدے سٹ دے سی اور اللہ تعالیٰ دے حضور التجا کرتی کہ نہیں مالک میں عبادت نہیں بلکہ تیرے فضل دے نال جنت جانا چاہنا، حکم اسی کہ جا چلا جا۔ تو کوئی بھی بندہ عبادت دے بل بوتے تے جنت وچ نہیں جا سکتا، محض اللہ تعالیٰ دے فضل دے نال، اللہ تعالیٰ دی مہربانی دے نال جنت جاواں گے۔ کوئی بھی بندہ ساری زندگی اگر ایک لاتے کھڑا ہو کے عبادت دے وچ گزار دے وے اور ساری زندگی اگر وہ رات عبادتاں کردا رہے، دن بھر روزے رکھدا رہے، لیکن پھر بھی وہ بندہ اپنی عبادت دے زور نال نہیں بلکہ اللہ تبارک و تعالیٰ دے فضل دے نال، اللہ تعالیٰ دی مہربانی دے نال جنت تے جائے گا۔ لیکن ساڈے ایتھے جو معاملہ ہے وہ کچھ الٹ ہے، اگر کوئی بندہ 2 دن نماز پڑھ لیندا ہے تو اس نو باقی سارے اپنے تو علاوہ جڑے ہوندے ہیں وہ جہنمی اور دوزخی نظر آن لگ پیندے ہیں، اور وہ بندہ اپنے آپ نو جنت دا ٹھیکیدار سمجھن لگ پیندا ہے کہ میں چاندے نے عبادت کر لیے، 4 سجدے کر لین، لہذا جنت میری ہے اور میں چاہواں کہ کسی نو جنت لے جا سکنا، ورنہ کوئی میرے حکم تو بغیر جنت نہیں جا سکتا۔ لوگوں کو غلط فہمی لگ گئی ہے، اپنے تو علاوہ ہر بندے نو جہنمی سمجھن لگ پیندے، تو عبادت دے نال کوئی بندہ جنت وچ نہیں جائے گا۔ پھر ایک لوگوں ہور غلط فہمی ہے کہ عبادت دے بل بوتے تے وہ آکھدے کہ ساڈے گناہ بخشے جان گے، لوگوں نال جو زیادتیاں کیتیاں، لوگوں تے جو ظلم کیتے، کسی دا حق مارا، کسی نال نا انصافی کیتی اور اس دے بدلے وہ بندہ عبادت کردا پیا اور وہ چاہندا ہے کہ اس عبادت دے بل پوتے تے یا اس عبادت دی وجہ تو میں جنت تے چلا جاساں، اس بندے دی بہت وڈی غلط فہمی ہے۔ کہ سمجھدا ہے کہ اللہ تبارک و تعالی صرف اپنی تعریف سن کے اپنا انصاف بھلا دے سی، کسی صورت بھی نہیں۔ اللہ تبارک و تعالی دے بندیاں دے نال معاملات ٹھیک کرنے پوسن، حقوق اللہ دے نال حقوق العبادہ پورا خیال کرنا پیسی، اور اس تو بعد بھی اللہ تعالیٰ دے فضل تے آس اور امید رکھنی پیسی، اور اللہ تبارک و تعالیٰ دا فضل مہربانی کرم جس بندے تے ہویا وہ بندہ جنت تے جائے گا۔ کوئی عبادتاں نال جنت تے نہیں جائے گا، کوئی پرہیزگار نیکوکار جنت نہیں جائے گا سوائے اس دے فضل اور مہربانی دے۔ اور انہاں دے نال صرف عبادت دی نفی بھی نہیں ہے کہ بندہ عبادت دے والے پاسے جاوے ہی نہ، نہیں عبادت بھی کرے لیکن اس دے نال امید رکھے اس دی بارگاہ دے وچ اور اللہ تبارک و تعالیٰ دا خوف بھی رکھے دل دے وچ، پھر کامیابی ہے۔ صرف امید رکھ لوے کہ بس رسول اللہ دے غلام ہیں، رسول اللہ دا کلمہ پڑھا ہے، حضور دے امتی ہیں، کلمے دی برکت نال جنت تے چلے جاسیں، اعمال والے پاسے آوے ہی نہ تو بندہ جنت نہیں جا سکے گا۔ اور صرف ڈر لے کے بیٹھ جاوے کہ اللہ تبارک و تعالیٰ بڑا جبار ہے، بڑا قہار ہے، تو ڈردا رہے ساری زندگی، پھر بھی عبادت نہیں، پھر بھی کام نہیں بننا، پھر بھی جنت نہیں جا سکے گا۔ دونوں چیزاں ضروری ہیں، اللہ تبارک و تعالیٰ دا خوف بھی ہوئے اور اللہ تعالیٰ دی رحمت تے امید بھی ہوئے۔ اللہ تبارک و تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ چینل تے نویں نے تے اس نو سبسکرائب لازمی کر لو، ویڈیو اچھی لگے تو اس نو لائک اور شیئر کر دیو اور اپنی رائے دا اظہار کمنٹ ضرور کریا کرو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔